اسلام علیکم سنگت دا نیاز مانا ان کو ساتھ سنگت گالے میں تسا سمجھو جی میں ڈرا غازی خان دا اوریجنل روزی چپل لکھنے پے یوٹیوب چینل تے یوٹیوب چینل دے جو فیاض پنڈے ان روزی چپل ڈرا غازی خان جی بھیجن بہت پیارا چیز ہے بڑا خوبصورت چپل ہے اپنا لازمی خیال رکھا ہے اللہ حافظ